شاہ صاحب ربانی ای مجلس پاک دے حقیقی بانی اور بابے ابو ذر خان دا بابا بادشاہ زندگی دراز کرے او زیبی بھی بارن اور انہ گنماز شہد شاہ مسائب ذاکر غلام آباد چپا اور انہ گنماز سید ذاکرین بابا سید الیاس رضا شاہ صاحب آفان سر بکر اور جیوے جیوے بانی دا حکم سی اے مومن بادشاہ حسین دا شی رجب کو بادشاہ حسین دی مکانے سند تو آئے بڑے ارمان گھنٹے اگر پھر سکتے ہو تو حسین دے ذکر واسطے اٹھی کرو بابا سنگ زوار شیر محمد شی رجب دفانی کند کوٹ کنو آئے حسین دے سونے پتر دے نیاز واسطے سارے ان بات کرو یہ کھوٹے دورے تو آنا بہت بڑا جہاد ہے مجھو فری پردادارے کو پینے میری اندھیاں میری بہنہ میری ماما حسین دے سونے پتر دے نیاز سمجھتے یہ ملک دی امداد کرو جو بہت بڑا خرچہ ہوندے شی رجب کو ملک دے بنے ذاکر حسین سید ذاکرین بابا سید آپ میرے بادشاہ صاحب ربانی اوزے بی بی بارن اور انہا گرواب ذاکر آل محمد جناب سردار غلام عباس چپتا آپ سرگو دا اوزے بی بی بارو سے انہا گرواب سے علیہ صلی اللہ علیہ وسلم خان سر باواز بلند سال آوا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاکا نابدو و ایاکا نستعین اہدن صراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم صلی علی محمد آل محمد واجل فرج آل محمد باواز بلند سلوات دعائے وارث کائنات تو اللہ ٹورایا قبول فرما عزیز محترم ابو ذر عباس خان صاحب دا پر خلوص اہتمام بارہواں شہنشاہ اپنی بارگاہ وچ قبول فرما مومن مومنات جو بیمار ان مالک صحت دے وے حماد کو اللہ صحت کاملہ اجل عطا فرمائے مجلس پاک دا ثواب بانیان دے جملہ مرحومین دے ارواح تائیں اللہ پہنچاوے بادشاہ دا ظہور ہوئے بی بی دا گھر وسے تھوڑیاں ساری آنکھاں دیکھیں صلوات پڑھو میں ذکر پاک شروع کرا بابا أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات و علی اخیہ و وزیرہ و خلیفتہ و ابن عمہ امیر المومنین صلوات و علی سیدت جلیلات مقدسات طاہرت المطہرہ عالمت العاملہ صدیقت الکبرہ المدفونت سر جدا دفن ہوئی ڈلی ہوئی رات آئی والمغضوبت جہرن لڈن لٹی چٹھا دی آئی سیدت النساء العالمین کھمان کر کے صلوات ہر مذہب دا قانون ای ہوئے
دیندے جرم کو نیک سزا اے پر مسلماناں وچ کاروال دے قانون دتے بدلا پر بچڑے جیون پر اس تاں پردے سلامت ہون مسلمانا وچ کاروال دے قانون دتے کیتا قتل معصوم کترائے واری اندیئے مات بین گواہے پہلے تیر مارا وال قبر پٹی کیتا خنجر دنال زبا یار تو سونے رو پے پہلے بچڑے جیون تو سوستے آباد ہو پہلے تیر مارا وال قبر پٹی کیتا خنجر دے نال تساں ڈاڈے سونے رو پئے ہو لتھا بیٹھے تے آدا بیٹھے لوگو میں غریب کوئی ہے جڑا میری مدد کرے کوئی ہے جڑا محمد دیاں دھیاں کو وطن پہنچاوے کوئی ہے جڑا رسول دیاں دھیاں دے برکے بچاوے سونے رو پیو جنہ دے ہین میرا اللہ حیاتیاں آلے ہومن جنہ دے نہیں زندگیاں آلے نیک بچڑے دے ابو ذر دے جوڑے رلا میں صدقے تھی وہاں پادشاہ امام حسین علیہ السلام دی غربت دا ہوکا بھائی شوکت کربلا دی حدود تک محدود نہیں سیدہ عالمین اچ گونجے ہر کہیں سنائے جو حسین غریب سنائے جی میں پینگی آلے سنائی میں کہیں نہیں سنا چاچہ سین پینگی تو ودھ ہے زمین دی زینت پڑھائیں بین بھیرا دا موہ چمکے آدھیے کیوں اسگر آدھیے آدھے سن باب غریب نہیں سنایا مسوم آدھیے تے علی اسکر بابا غریب نہیں بابے دا کوئی رہ گئے اسکر آدھے نہیں اجا میں جیندہ میرے بابے پسال میں بابے دی مدد کراؤں اما جی مسوم بابا صدو آلیہ جی بھر جائی بادشاہ بلاو اما فضا ون حسین کو سادہ ستمی کنات دے درت حکل ماری شبیر جی میں قبضہ ذوالفقار تے متھا آئی سر چاہ کے دا جی اما تو چپ کر گئے جی میں آکھس نا جی اما جناب فضا دن جی میں اما صدیا جی میں آجی میں ماں بطول دوان دا ریاست آلے حسینی میں ٹورین جی میں ماں سیدہ دوان دے اما حکم میں نہیں صدہ بہن صدی آلیہ سجن دا مقصد اسغر دی مہا صدی اسغر دی اممہ کیوں صدوے بی بی آدیے دھی صدی تو تو چپ کر گئی آوے چھے مہ دا بھیرا آئے 96 گھنٹے دا تس ہے بین بھیرا دا مون چمکی آدی بیٹھی ہے بچ دا تا آجی نہ ہے شالت والے بچڑے جیون مسومہ کیوں صدوے بابا میرا بھیرا تواری مدد کریں دے فرمیندن میں کچھا دے ہو دھی پیو دے ہتھاں دے بھیرا رکھے چار قدم چین اس دامن کو چکی ہے یہ دیکھیں تا اسغر دی ماں دامن نپی کھڑیے
سيد پتر ودھا کیا دے ہاں پیارا ہی تبلا گن ہاتھ بن کیا دیئے لکھ اسگار ہوئے تیرے ایک ایک ساتھ قربان کرا اور رسول دا بچڑا بادشاہ فرمیندن میرا دامن کیوں نپاوے آدھئے میں جان دیا تیرے دشمن شریف نہیں ایمیں کھلوے سے ہک بے کو اکسن ماں کو پتہ کوئی نہیں بی بی آدھئے میں کھلے تیری فوج دا سپاہی بڑھا ماں وقت گھنوان قیامت تائیں لوگ میری غربت کو یاد کر کے رومن بہن سونے رو پائے اللہ جانے کیرا جگر آئی کربلا لیا ماما دا سید علیہ دا خیمے چاہی لو چولے پوائے کپڑے دی تلوار پاسے نال پیشانی تے ہک رومال سکے والا تے ہتھا نال کنگھی رے کیا دی بیٹھی اصغر اصغر سارے آپ گئن تے کو پیو چاہی ویندے میرے کھیر دی لاج رکھیں تیری ڈاڈی کربلا آئی ہوئی ہے شالا یہ دی سونے رو پائیو بادشاہ چاہ کے ٹورین بی بی ودہ من پائے فرمیندن میں پہلے آکھے پوتر پیارے ہوندن بڑے مہنگے ہوندن ادیتاں نے نڈے اکبر تو جنگہ نہیں دامن کیوں نہ پئی ہاتھ بن کے دین نچا جی میں چاہی وین مہربانی فرما اصغر کو این چاہ جو اصغر دا سر تیرے مونڈے تے ہوئے تے میدان ملنے میں خیمے دے در تے کھڑسا تیری کنڈو سی میرے پتر دا موں ہو سی میدان دے وین تے اصغر میں دو دہ دا راسی میں پتر دا چہرہ دہ دی راسا تیلے بچلے جیون بابا چوتھے ٹیبے تے حسین آئے لوگاں ہک بے دو رٹھے آدھن قرآن گھ دیا دے سیدہ دے قرآن نہیں قرآن تو گھٹی نہیں میرا آخری گواہ ہے پیاس ہے تے پانی شبیر پیاس آپ نو لگی اینا معصوم دا کر دیں آپ منگے تا دیسوں پتر دو رٹھے سیلی اصغر جی بابا پانی منگ دیں ایسا جواب دی تصدیگر تک حسین رنے پیو دے پاسے ریکیا دے امامت اللہ حکم و انکار دی گنجائش نہیں ورنہ میرا دل نہیں تین دا حسین ادن تین دن دا پیاسیں پانی کیوں نہیں منگ دا دے بطول دا پتر انصاف نال لسا اکبر دے قاتلہ تو منگا جوان ہو مہا اکبر دی برشی دے مول پہے گئے ہوئے نا شالہ دھیاں دے پردے عمرے رومن والے میرا لال پانی منگنا ہے بابا مجبوری فرمیندن حجت تمام کرنی ہے دے منا انہا کوئی نہیں اچھا بابا بات توارے حد ساتے نہیں کربلا دی گرم ریتے سماؤ میں پانی ان منگا جی میں تیری ماں حق منگا سابر بہن وڈائے ہے پیو تلے اباوی چھائیس اتے چھے ماہ دالی ریاست علی علی اصغر تڑپن بادشاہ سمجھا شاید ریت گرم ہے فرمیندن اصغر ریت گرم ہے آدھا بابا بہن گرم ہے فرمیندن تڑے پھنائیں کیوں آدھا دریات ریکھ نبی نال نبی ہے رسول نال رسول ہے بطول نال بطول ہے تیرا میرا امتحان میں کھڑا ہے پیو دے پاسے ریکھ آدھا میں انہ کو ریکھ کے پیا تڑپ دا ماں دی عزت دواستہ ہی میرے تلو چادر کٹ گیا جہلے چادر کڑیے سا ہر نبی دی آواز آئیے واہ حسین بسم اللہ واہ علی اصغر پیو پتران ساری لج رکھ چھوڑی ایویں بیٹھائے صاحب مقاتل لکھ دن جی میں نمازی تشہد اجمہ دن نو لکھ دی اکھی تک پا کیا دے نام نہاد مسلمانہ ہوں میرا بابا سچ ہے بابا نہیں پیندہ میں پیندہ تو ستے چپ کر گئے اترائے دفعہ پیو دی صداقت دی گوہی دیتی ہے تیر آلے کل تیر اٹھے نیزے آلے کل نیزا تلوار آلے کل تلوار حیوانہ نہیں گولیاں زمین تے ہک بے دے ہتھ نپ کیا دن چوکھا پی سی ظالمو مت آسمان ترٹ کے زمین تے آپ ہوئے مت زمین اسا جیندہ کو نگل ونے علی اصغر کو پانی دیو تو سے چھپ کر گئے جہلے مخالف فوج ہتھیار سٹنہ
الیس کا رادن خیمہ دو رٹھے اچھی آواز نہ حرکل مار کیا دے مسوم آدھی آویں نہ تلوار چاہ سکتے نہ تیر بابے دی مدد کی میں کرے سیں اس کا رادے در تیا آ بھرا دا حملہ لے میں بسم اللہ کرا بابا اللہ تواری پوری اتارے چھتیاں داڑھیاں آلے توالے سائے اپنی اولادوں تے قہم دہم ہوئے چپ کر گئے وے نسل تباہ ہوئے عمر بن سعد دی شمر دے پاس دیکھ کہا دا لانتی جنگ توں شروع آ کرائیے لانتی حصے چے نتیجہ ہی مخالفے فوج باغیے ہر مل کنگیے الہین آدے ہونے ٹھنڈا شربت پیتس خیمے میں چھنکا کرا کے ستو ہوئے آدھے ون جگہ لائن لائن دے موہ تو چادر لہائیے ملو نکھ بھالیے جلدی کر تیر چا بہرا آدھے کیوں آما کر بلا دی جنگ غازی تے مک نہیں گئی موڑا ہلا کیا دے 32 سال دا غازی لہایا سے 6 ماہ دا غازی وات آ گئے یہ سارے محمد ان سارے علی ان سارے حسین ان سارے حسن ان سارے غازی ان حسین بچہ چاہے بظاہر 6 ماہ دے منگا پانی اس کایا پلٹ گئی ہے میدان نے کارزار دی فوج باغی یہ سال نہ لڑ دیئے تیر چاہ تیر دا وزن نہیں لکھو یا کتب وچ اے لکھو انسان کو نہیں مارا ویندا جناب انیس فرمیندن تیر سے شوبہ گلے پر انتہا ظلم ہے ورنہ اصغر کے لیے تو کافی ہوا ہے تیر تھی تو سجالے نے سونے رو دیو تیر سے شوبہ ترے نوکاں والا تیر انتہا ظلم ہے ورنہ اصغر کے لیے تو کافی ہوا ہے تیر تھی عرفہ عام تے جاتے ایک پراپاگنڈا تھی ہے کربلا جنگ تھئیے جنگ تھئیے جنگ تھئیے جہلے ہر زبان تو اے لفظ جاری ہو گئے نا جنگ تھئیے ہن مسلمان جسارت کر گئے ہن دندو شہزادان دے ماں بین تھئیے حیاء کر کلمہ پڑھ دیں کلمہ دی لاج رکھ رسول دے پوتر دے قاتل کو شہزادہ ناک سننی شیعہ میری مجلس سے بیٹھی ہو ایک گال کرے نا فیصلہ تو سن رہے منائے اگر جنگ ہوندی شیعہ رومن نہا نسل رسولہ سیدہ جنیا گلہ میں جاننا سچیاں کرے سا 27 سال دا قاتل 6 ماہ دا مقتول بول میرے نال جنگے قاتل شراب پیتا ہوئے مقتول 96 گھنٹے دا تس ہے جنگے قاتل دے ہتھے 3 پھلا تیرے مقتول ٹر نہیں سکدا یار بول میرے نال جنگے اللہ گواہ ہے جنگ نہیں ظلم ہے حسین تا ہر ممکن کوشش کیتی ہے نانے دی امت جہنم تو بچے حسین تا ابن دا پیغمبر ہے دوکھا کیتا نے رسول دے پتر نال خط لکھ کے گھر سارے کے گٹھا نے تو سو چپ کر گئے وے یہ ظالم گولی لئیے بادشاہ امام حسین شہزاد پاک کو ہتھاں تے بلند کیتا ہے تو ٹھیکے ٹکرا مار میں پڑھدا مر ونے گل تھوڑی ہے ہتھاں تے پتر کو ہمنا صرف حسین دا کم نبیاں بھائی دام نہیں بھرا نبی اللہ مان کر کے ٹر گئے حسین دے سامنے تو سو چپ کر گئے وے شالہ تیرے جیویں اس عالم دے بچے کمان دا وزن چاچا کتا بچ مذکور ہے لوہے دی کمان آئی اکثر کمانا لکڑ دیا ہونی اے لوہے دی آئی ایندہ وزن علماء لکھا ہے 27 کلو لوہے دی کمان دے دو سرے ملون ملائن ہاتھ کمبے تیر جٹھے دوبارہ سے بارہ شمرہ دے نا وجہ تیر اندازے وجہ کیا دے او کالا پردہ دیکھ یا ایدی مائے یا بہینے یا پھپیے میں ایک دفعہ کمان چکے نا 3 دفعہ کنات حل میں لیے
وین کر کے آ دیئے پانی نہ دے مار تا نہیں جارے دے سونے لو بھائیو ڈبے تساں زیادہ لین اج روڈ تو گھٹے اس واسطے ساتھ چھک دے ذاکر دا تھوڑا مائک کھول میں کو نصر کرا تھوڑی جائیں ارادہ کیتا اس میں تیر مارا تیرے بچڑے جیون سید دروازے تے ماں بیٹھی آئی تھوڑا گھٹ اے او مستورے جند جہد جپیو تیر تے کمار رکھائی اصغر دی ماں اٹھی تبرو کا تلا صندوق کھولا تھوڑا گھٹ کر بابا تیر چایا کمان پایا ستوی کنا دے در تے اصغر دی ماں سجا جانو زمین تے ٹیکا جڑے رومن آئے بیٹھے ہوں اور مل دے گل دا نشان گھن کے آدھی اصغر زمین حل گئی ہے ٹھیک ہے بابا بہن جناب فضا راوی آدھی میں ڈٹھا ہے او بھج دی آندی آئی جے کو ٹرن دا ڈا نہیں آندا تم چپ کر گئے سوال کر سید کان آندی امڑی بھر جائی دے ہاتھ ہاتھ رکھے آدھی بھر جائی کے پی کرے نہیں آدھی ول کرے کہڑا جور میں میرے چھ مہاد صغیر دا اینا ایڈا غریب سمجھے تیرے بھرا کو منگا پانی اس مرے دا تیر پیے میں جنگ کرے نہیں بی بی آدھی بے شک کریں لیکن ایک دفعہ میلو رے کہڑا ساتھ تو کہنی دھیئے آدھی امرا اور کیس دی دھیا بی بی آدھی میرو دیکھ میں کہیں دی دھیا آدھی کہنا دے سب تو بڑے بہادر علی دی دھیا آدھی بھر جائی انصاف تہ دیتے تے مرا اور کیس دی دھیا میں علی دی دھیا اور کان دے جنگ واجب ہوئے نا میرا اکبر اوکھا نہ لہوے غازی دے بازو کلم نتھی ویلا حسین غریب نسل آویا ظالم نہ لکھوے سین ایڈا غریب آ کربلا دے میدان چلی دیاں نوہ جنگ کی تیان تیر کمان بی بی دے قدمین جرا کیا دی لڑ دینا اجازت رے دے دیاں کیوے کو گئے اور یا ستالے نہ تیر پیاں دے انہوں ماں کلیا ٹیکے اٹھیے حکر مار کے آگی اسور گال سکھا رکھے سونا مچھلا جل رگ نال تیرا نہ پھائے کہ کو نہیں رگنا کہ دے باپے کو لبسی بی بی آدھی اسور کہ دے باپے کو تیر لگا میں ماں لبسا واہ بھائی واہ بھائی واہ یار نو تیر اے مسوماں دا بھرا بابے دے ہتھاں دی اچھلائی آندیا تین صغیر بابا گل دتا ہے ترے نو کالا تیر اسر دے گل وچ لگ گئے نیلانی ان گئی پیو دے دکھیا نے سو سینا دے پانی پی گئی آ دے بابا تو دسا پیدا سونے رونے ہوں بے جرم دا خون تد جھلس ارادہ کی دا زمین تے سٹا نگری کربلا حل گئی نہ پاویں انگوری نہ کرے سو ارادہ کی تن آسمان تے سٹو آسمان حل گئے بارش نہ آسی تیرے میلو دے دے بیٹھی اصغر دے خون نال داڑی خضاب کی دیر
بچڑے نو چاہ کے خیمہ دا روکی تسلام قلب حسین لکھنوی پچھلی صدی دے آلے بین علی اصغر دی موت لو مچھلی دی موت لال تصویر نن فرمیندن مومنو جائلے مچھلی پانی تو بہر آوے پہلے تڑپ دی جائلے تڑپ نہیں سکدی اوہلے کلٹاں تبدیل کر دی اے جائلے کلٹاں تبدیل نہیں کر سکدی موک لے دی اے باب کر دی اے سونے رونے ہو زیادہ پڑ گیا بانیاں خیمے گھلائے غریب اما فضا جی عمر ونجنے اما کن گئی اصغر دی ماں جائیں ویلے دا اصغر کتی لگے زمین تے ہاتھ مرین دی بھولین دی نہیں اما منت لا اصغر دی ماں بلا اصغر پانی پی آئے ان کی اولاد آلے کٹھو یا پتر ماں دے ہتھاں تے سید دھلیو ہی گھر دین پانچ منٹ دبا بڑھ دی رہی آخر ماں ہائی وین کرنے شروع کی تن اصغر آنی اپنی اولاد کوئی لائی ظالما شالا تیر کمان بھج بھی ہوئی پینگا پاکڑے سے چلو گے نام حکمان پڑھ لے وہاں آخر دے ہونی ان شبیاں جیڑے میں لو لے دے پیو پینگا پاک گے نام حکڑوڑا پڑھ لے وہاں شبیر پاس نال بہ گئن فرمے دے بیٹن ماں اصغر دی کوف بے گانی ہے ذرا پتر کو لو جھل جھل کے احسان کی کئی نہ ہے بہرائی کھڑی نہیں دروازہ احسان کی کئی نہ ہے بہرائی کھڑی نہیں دروازہ قبر بنے نا پتر کو چاہت فنو اصغر کو ایک بین میں بیا کر رہے ہوں نئی پیو دفنے دے
پتراں کو نہیں لاشا چہندیا اللهم ما شاء الله.